تیسرے روز سرور بیندے آکول نے کیویں سماما تیرے کوڑے جے بولنے اتاتے ویکھ کیتیاں اکھیاں بولنے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم رحمت دا دریا جو ہر دم وگدا تیرا جیک قطرہ شاہ رحمت بخشیں تے کم بن جاوے میرا جیوندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویراں نے جیوندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویراں نے اوتھے تدبیراں دے چالے نہیں چل دے جتھے تیر وجن تقدیراں دے جیوندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویراں نے جدوں ساواں دی ڈوری ٹوٹ جانی اس جگ دی کہانی مک جانی جدوں ساواں دی ڈوری ٹوٹ جانی اس جگ دی کہانی مک جانی تیری ہر شے ایتھے تیرا سب کچھ ایتھے رہ جانا نہیں جانا نال جگیراں نے جیوندیاں دے دکھ ونڈیا کر نہیں ہسنا پچھوں تصویراں نے۔ سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد
درود و سلام کونین دے تاجدار قافلہ انبیاء دے سالار امام الہدا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی آپ دی ذات مبارکہ دے واسطے انتہائی قابل احترام بزرگوں، بھائیوں، عزیز پیارے نوجوان دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی عزت مند اسلامی روحانی ماؤں بہنوں، اللہ خالق و مالک دی بابرکت کلام قرآن مجید فرقان حمید 11واں پارہ سورہ توبہ 128 نمبر آیت کریمہ تساں احباب دے سامنے خطبے دے اندر تلاوت کیتی گئی ہے جو تسی سماعت کر چکے ہو۔ قرآن پاک دی اس آیت شریفہ نو لے کے اور اس سے نو بنیاد بنا کے میں آج دا اے عظیم الشان خطبہ جمعہ جو کہ الحمدللہ نئے تعمیر ہونے والے مسجد اور عظیم الشان مرکز محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اندر انعقاد پذیر ہے۔ تو آڈے سامنے چند باتاں رسول کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سیرت پاک، آپ دی سیرت طیبہ، آپ دی حیات مبارکہ، محبوب دیاں سونیاں خوبیاں اور اللہ دی طرفوں عطا کیتے جانے والے اوصاف، فضائل، شمائل، خزائل، انہاں دے وچوں ایک بہت بڑی خوبی اور بہت بڑا درد توڑے سامنے انشاءاللہ بیان کر کے میں اپنی بات نو سمیٹ دیاں گا۔ او کیے کہ کائنات دے اندر اللہ تبارکہ و تعالی نے بڑے بڑے تعلقات، رشتے، ناتے، اسباب بنائے نے۔ کوئی کسے دے دکھ کسے انداز اندر ونڈ دے، کوئی کسے دا احساس کسے انداز اندر کر دے، کسے دا احساس والدین کر دے نے، کسے دے دکھ رشتہ دار ونڈ دے نے، لیکن قربان جائیے امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظمتوں کہ جڑی ساری امت دا دکھ ونڈیا ہے، احساس کیتا ہے تے کائنات دے امام نے کیتا ہے، جنہ دا نام نامی اسم گرامی جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کیڑا کیڑا دکھ ونڈیا ہے اور کس کس موقع تے محبوب نے امت دا پار ہلکا کیتا ہے۔ میری امت پریشان نہ ہو جائے، میری امت تے بوجھ نہ پہ جائے، چاہے عبادت دا معاملہ ہے، دین دا معاملہ ہے، دنیا دا معاملہ ہے، ہر معاملے دے اندر امام کائنات جناب محمد رسول اللہ اچھی درود پاک پڑھنا ہے۔ بس ایک کوئی بات ہے کہ درود اولا پہن دینا، نبی پاک دے درود پڑھو گے اللہ 10 رحمتہ عطا فرمائے گا، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پڑھاں گے اللہ 10 گناہ معاف فرمائے گا، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پاک پڑھاں گے اللہ پاک 10 نیکیاں دا اضافہ فرمائے گا، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پاک پڑھاں گے اللہ جنت دے اندر 10 درجے بلند فرمائے گا۔ 4 فائدے، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود پاک پڑھاں گے اللہ جنت دے اندر محبوب دا گوانڈ عطا فرمائے گا۔ آئیے ذرا غور کیجئے، میرے نبی دی اے صفت، میرے محبوب کریم جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی اے خوبی مبارک، امت دا احساس، امت دے غم ونڈے نے کس کس انداز اندر۔ آئیے ذرا غور کرنا، امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، مسند احمد دے اندر 24,908 نمبر حدیث مبارکہ موجود ہے۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، ارسلت بحنیفیت سمحت، اللہ نے منو سوکھاتے آسان دین دے کے بھیجے ہے۔ دوسری حدیث مبارکہ صحیح بخاری کتاب الایمان حدیث نمبر 39، امام کائنات علیہ السلام نے فرمایا ان الدین یسرن، دین آسان ہے، دین کی ہے آسان ہے۔ تیسری حدیث مبارکہ ایک دن نا امام کائنات سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بارے رسول کائنات نے فرمایا
میری امت دے وچوں جنہیں حلال اور حرام دا سب تو وڈا عالم ویکھنا ہے میرے معاذ بن جبل نو ویکھ لو. یہ معاذ بن جبل نو امام کائنات علیہ السلام سفیر اسلام بنا کے عامل بنا کے یمن دی طرف آپ روانہ فرما رہے نے. تے روانہ کردیاں نا نبی پاک نے فرمایا معاذ اور نال ابو موسیٰ اشری عبداللہ ابن قیس رضی اللہ تعالیٰ عنہ دونوں سے آبا جا رہے نے. آپ نے فرمایا بشرا لوکاں نو خوشخبریاں سنایو جے. بشرا ولا تنفرا لوکاں نے آج سخت زبان استعمال کر کے لوگاں نو دین تو مترفر نہ کرے ہو جے. یسرا آسانیاں کرے ہو جے. ولا توسرا لوکاں واسطے تنگی دا باعث نہ بنے ہو جے. کتنا احساس ہے میرے محبوب نو اپنی امت دا, کتنا احساس اور کتنا پیار ہے. امام الانبیاء جناب محمد رسول اللہ درود پاک اچھی پڑھنے پائے گا. ایک کوئی ڈیمانڈ ہے زندگی دے آخری سانس تک نبی پاک دا نام آوے کی کہنا ہے. جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آقا تے درود تے سلام پڑھیے. ہر گھڑی ہر صبح شام پڑھیے. پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں. کملی والا آیا تے بہار مل گئیاں. اور الذکر حبیب کریے. اپنا بلندی تے نصیب کریے. جنت نو جان لئی راواں مل گئیاں. کملی والا آیا تے بہاراں مل گئیاں. مالک کائنات نے قرآن پاک دے اندر 22 پارہ سورہ احزاب 56 نمبر آیت اندر میرے محبوب نو بڑا وڈا انعام عطا فرمایا, بڑا وڈا مقام تے شان تے عظمت عطا فرمائی ہے. مالک کائنات نے فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اس واسطے ایمان والے امت دے غمخار نبی رحمت للعالمین بن کے آئے. مالکی کائنات نے قرآن پاک دے اندر مسلمانہ 17واں پارہ سورہ انبیاء دے اندر اللہ پاک نے مسئلہ بیان فرمایا. 107 نمبر آیت اندر مالکی کائنات نے فرمایا وَمَا أرسلناك إلا رحمة للعالمين. میں قربان جاواں میں صدقے جاواں اللہ دا قرآن ٹھلا پیا مار دے. سمندر دیاں موجاں دی طرح بارش دے قطرات دی طرح موتیاں دیاں لڑیاں بن کے گردا جا رہے ہیں. اللہ دے قرآن دا تیسرا مقام میرے محبوب دا شان میرے محبوب دا مقام. مالکی کائنات نے 11ویں پارے دے اندر سورہ توبہ 11واں پارہ مسلمانہ 128 نمبر اندر اللہ پاک نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. ایتھے بھی اللہ پاک نے میرے نبی دیاں خوبیاں دا ذکر فرمایا ہے. پہلی خوبی پہلا اوصاف وصف پہلی شان اللہ پاک نے عطا فرمائی. اللہ پاک نے امام الانبیاء اولاد آدم وچوں پیدا فرمایا ہے. آدم دی نسل وچوں پیدا فرمایا ہے نا. حضرت شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ فرمایا کر دے اگر امام کائنات نو اولاد آدم دے وچوں نہ منیا جائے یا نوریاں وچوں یا ناریاں وچوں منیا جائے انسان دے پلے رہندا کی ہے امت دے
دے پلے باقی بچدا کی ہے نا اے عظمتاں تے شاناں اللہ پاک نے امام الانبیاء بھیج کے عطا فرمائیاں وما ارسلناک الا رحمۃ للعالمین اللہ پاک نے فرمایا پہلی خوبی دوسری خوبی اللہ پاک نے فرمایا عزیز علیہ ما عنتم امت دا پار نبی نو گوارا نہیں امت دا غم نبی نو گوارا نہیں نا حریص علیکم تواڈے تے حریص بن کے آئے نے قادا ہرا سے ایتھے دنیا دے لالچ اپنے اپنے مال بنا لئیے جمال بنا لئیے مکان بنا لئیے جائیداداں جگیراں اکٹھیاں کر لئیے نا میرے نبی نو لالچ کیے حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم موقع موقع تے امام کائنات نے امت دا پار ونڈیا امت دا غم خاری کیتی امت دی غم خاری فرمائی ہے نا حریص علیکم مسلمانہ میرے سامنے صحیح البخاری کھلی پئی ہے نا صحیح البخاری دے اندر کتاب الجنائز دے اندر 1356 نمبر حدیث مبارکہ موجود ہے امام کائنات امام کائنات صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ دے اندر ایک یہودیاں دا نوجوان لڑکا آیا کردہ نوجوان لڑکا کے میرے پاک نبی دی خدمت فرمایا کردہ سینا کچھ دن لنگ گئے ہفتہ عشرہ 10 دن گزر گئے نے اے یہودی نوجوان لڑکا نظر نہیں آ رہا امام کائنات علیہ السلام نے فرمایا میرے صحابیوں میرے ساتھیوں کدھر گیا یہودیاں دا لڑکا اینا غلام یہودیون یخدمونی او کدھر گیا نوجوان لڑکا جڑا میریاں خدمت گزاریاں کریا کردہ سی امام کائنات نو دسیا گیا ہے محبوب جی او تے بیمار او کیے بیمار امام کائنات نے فرمایا جلدی تیاری کر لو یہودیاں دے کر اندر یہودیاں دے بچے دا پتہ لین جانا ہے کدے کر اندر سارے بولو کون جا رہا ہے جنہ دے دوارے تے روز نوریاں دا سردار آیا کردہ سی روز نوریاں دا سردار آیا کردہ ہے میں بار بار آیت پڑھاں گا تاکہ تونوں یاد ہو جائے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میں قربان جاما میں صدقے جاما یہودیاں دے کر پہنچ جاندے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ایتھے مسلمان بیمار ہو جائے بیٹا بیمار ہو جائے ماپے انہوں تیار کوئی نہیں ماپے بیمار ہو جن باقی رشتے تے اپنی جگہ تے رہ گئے ایسے نوجوان بھی معاشرے چو خبرہ پیاں مل دیاں نے ایسے ناہنجار گئے گزرے نوجوان مسلمان کہلانے والے سگی ماں تے سگے باپ دا جنازہ نہیں پڑھ دے ایسیاں بھی مثالاں اینا ضلعیاں دے اندر اینا پنڈا تھاواں دے اندر موجود نے میں نہیں پڑھنا اینا میرا اٹا پا لیاں اینا میرا مکان ونڈ دیتا ہے او تو ونڈا پانا ہے کادیاں ونڈا پیا پانا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ امام کائنات مدینے دیاں گلیاں چو چل دے یہودیاں دے دروازے تے پہنچ جاندے یہودیاں دے دروازے تے جا کے دستک دیتی من دکل باب ٹھک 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 کون آیا دروازے تے کون دروازے تے کھڑکھٹا رہے ہیں نا کون آیا جا کر کے پتہ کرو دروازہ کھولو کون ہے نا اگوں دروازہ یہودیاں دا کھلیا تے نبیاں دے امام تشریف فرمانے میں قربان جاما جمعہ دا ٹائم ہے برکتاں والا رحمتاں والا میرا ایمان ہے میرا یقین ہے امید نہیں بلکہ یقین ہے اینا مجلساں دے اندر نمازاں دے اندر جمعہ دے اندر جماعتاں دے اندر اللہ دے نوری ہوندے نے ایمی ایک دن انجا منظر بن جانا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اگے ہونا ایسا سارے
پیچھے پیچھے ہونا ہے، آپ نے دروازہ کھٹکھٹانا ہے، دروازہ کھٹکھٹانا ہے، دستک دینی ہے، اگوں آوازہ آئے گا نہ کون آیا ہے، اگوں جواب ارشاد فرمایا جائے گا میں محمد میں محمد میں محمد میں محمد تے آمینہ دا جایا جلدی بوا جنت کھولو میں امت نال لے آیا یہودیاں دے کر تشریف فرماؤ جاندے نے یہودی نوجوان دا پتہ لے آئے نا آپ تے ماداری کرن تو بعد فارغ ہو کے جان دیاں تیاریاں فرما رہے اس طرح کردیاں انج نظر آ رہے ہیں جویں ایدی روح پرواز کر دی نظر آ رہی انج لگدا ہے دنیا تو جان دیاں تیاریاں پہ کردا ہے مسلمان نہ غلط غور کر لینا توجہ فرما لینا امام کائنات نے فرمایا اے نوجوان اسلم اسلم اللہ تینو اسلام لیا اللہ اسلام تے کلمے دی برکت نال تینو جہنم کلو بچا کے تے جنت دا مہمان بنا دے گا انہیں نا نبی پاک دی گل سن کے ہوش قائم میں اکھیاں کھلیاں نے انج تاڑی اپنے باپ وال لگا لئی فنظر الی ابیہ انہیں اپنے باپ جڑا کہ یہودی دیاں اکھیاں چکھیاں ملائیاں نے اے یہودی کردہ مالک اپنے بیٹے نو کی کہندا ہے اے میرے بیٹا میری نہ من ابو القاسم محمد رسول اللہ دی من میری نہ من نبیاں دے امام دی من انہیں کلمہ پڑھ لیا ہے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ انہیں کلمہ پڑھیا روح پرواز کر گئی ہیں نا میرے نبی دیاں کھیاں ڈل پئیاں میرے پاک نبی دیاں دوریاں کیفیات بن گئیاں ایک پاسے ایسے یہودی نوجوان جیڑا کہ نواں کلمہ پڑھ کے مومن مسلمان بن گیا ہے نا انہیں ایسا کلمہ پڑھیا ہے ایسا کلمہ پڑھیا دل و جان تو کلمہ پڑھیا ہے نا اساں بھی دلوں پڑھیا ہے نا اساں بھی دلوں پڑے آئے تائیں ملاوٹاں کر رہے ہیں تائیں دھوکے کر رہے ہیں دو نمبریاں کر رہے ہیں ہر زندگی دے موقع تے ساڑیاں شکایتاں پیاں ہوندیاں شکوے پہ ہوندے آؤ دلوں بجانوں مسلمان بن جائیے مومن بن جائیے اندروں باروں ایکو جے بن جائیے اندروں باروں تن من دھو کے صاف کر لئیے نا امام کائنات دیاں دو حالتاں بن گئیاں ایک دے ایمان لے ہون دی خوشی ہے دوجا دے دنیا تو جان دا غم میں نبی پاک صلی اللہ علیہ وسلم امت دا غم خار نبی امت دا بوجلان والے نبی رحمت للعالمین نبی بن کے آئے نا امام کائنات علیہ السلام نالے مدینے دیاں گلیاں چو گزر دے جا رہے میں دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا میں دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیاں وانگن دیوانیاں دی دل کھچ دیاں وانگ دیوانیاں دے پیڑاں بکریاں گاں مدینے دیاں اللہ مانن نون اللہ مانن نون جی کردہ ٹھنڈیاں ٹھنڈیاں ہواں مدینے دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم اس مسلمان ہونے والے نوجوان جو کہ اللہ کو پہنچ گیا اللہ دی امانت اللہ دے پاس چلی گئی آپ فرما رہے الحمدللہ الذی انقذہ من النار میں کیوں نہ کہندہ جاواں کیوں نہ کہندہ جاواں وما ارسلناک الا رحمتا للعالمین
سبحان اللہ ایک دن رات دا ٹائم ہوئے ایک دن رات دا ٹائم ہوئے مسلم شریف دے اندر 499 نمبر حدیث مبارکہ موجود ہے امام کائنات اللہ دے سامنے کھڑے کو کے تلاوت پہ کر دینے تلاوت کر دیا 7واں پارا 6واں پارا مکمل ہو گیا سورہ مائدہ دی تلاوت جاری ہے سورہ مائدہ دی تلاوت جاری ہے نا ایسے عالم دے اندر 7واں پارا سورہ مائدہ 118 نمبر تا جاندی ہے امام کائنات اللہ پاک دا قرآن پڑھ دے ہچکی بند کی سسکیاں لے کے روئی جا رہے ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم آیت پڑھ دیاں سورہ مائدہ 118 نمبر رات لنگ گئی رات گزر گئی میرے نبی اتنے کردمناک انداز اندر اتنے دردناک انداز نہ روئے نہ اتنے روئے عرش مولا تو اللہ پاک نے جبریل نو فرمایا جبریل جی رب جلیل فرمایا میرا سونا پیار ہوندہ جا پتا کر کے آؤ کی معاملہ بن گیا کی پریشانیاں آ گئیاں جبریل آئے اللہ دا پیغام لے کے محبوب جی کی ہویا ہے آج دل بہت ہی ٹوٹ گیا لگتا واہ دکھی ہو گئے ہو کیوں دکھی ہو امام کائنات نے فرمایا جبریل گل ایک ہی ہے اللہم امتی اللہم امتی میرے مال کا میری امت نو بچا لویں میری امت نو بچا لویں میری امت نو بچا لویں نا سبحان اللہ کدے مانگ دے دعاواں بہ کے یاراں دے وچ کدے روندے سی کلے جا کے غاراں دے وچ کتنا احساس سی امت دا پین نو ساری عمرہ تا رب نو مناوندا رہیا جڑے کول آ گئے او صحابہ بنی جڑے کول آ گئے او صحابہ بنی جنتاں دے ٹکٹ سونا ورتاوندا رہیا جنتاں دے ٹکٹ سونا ورتاوندا رہیا سبحان اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروندا گیا اللہ میں قربان جاواں میں پھر اپنی عادتیں لگا ارسلناک الا رحمتا للعالمین اللہ نے فرمایا جبریل جا میرے محبوب نو کہہ دے غم نہ کر غم اِنَّا سَنُرْزِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نَسُوكَ محبوب جی تہاڈی امت دے بارے تانوں اسی دکھی ہون دینا اساں غم نہ نہیں کرن دینا تہاڈی امت جویں تسی کہو گے اوویں منی جائے گی جویں تسی کہو گے اسی بھی من لئیے اسی بھی نبی پاک دی من کے اتباع و اطاعت فرما برداری کر کے اللہ پاک دی رضا لے کے محبوب دے نال جنت جان والے بن جائیے نا ارسلناک الا رحمتا للعالمین ابو داود شریف دندر 2392 نمبر حدیث مبارکہ موجود ہے رمضان دا مہینہ ہوئے ایک بڑا سونا عربی خوبصورت جوانے نا امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر دکھ لے کے آ جاندہ ہے غم لے کے آ جاندہ ہے پریشانی لے کے آ جاندہ ہے او آن والیا کی مسئلہ پیش آیا کی غم پیش آ گیا ہے محبوب جی رمضان اندر روزے دی حالت اندر او عمل ہو گیا جڑا
اللہ پاک نے منع فرمایا نا. آپ نے فرمایا انہی دیر نو نماز دا ٹائم ہو جاندہ ہے, نماز دا ٹائم ہو جاندہ ہے. امام کائنات نے نماز پڑھائی, اے نوجوان امام الانبیاء دے دوبارہ سامنے آ جاندہ ہے. آپ نے فرمایا تین کام نے تینہ وچوں ایک کرنا پئے گا. محبوب جی وہ تین کام کیڑے نے؟ فرمایا ایک غلام آزاد کرنا پائے گا. فرمایا میں تے مسا اپنے ڈنگ نو ڈنگ ٹپانا, غلام کتوں؟ آپ نے فرمایا اتھی بس نہیں, 2 مہینیاں دے لگاتار روزے رکھنے پین گے تے چھٹی کرنی ناغا کرنا. جے 3 رکھ لینے تے ناغا ہو گیا گنتی پھر شروع تو, جے 35 رکھ لینے ناغا ہو گیا گنتی پھر 1 تو 0 تو 1 تو جا کے کام ہونا ہے. پچھلا کیتا 0. دعا کرو جدو ساڑی موت آئے ساڑا عمال نامہ 0 نہ ہوئے, عمال نامہ 0 نہ ہوئے, بلکہ نیکیاں دا ہیرو ہوئے, نیکیاں دا بادشاہ بن کے جائے, نیکیاں دے اعزاز لے کے دنیا تو جائیے. باقی پلے کیے کچھ بھی نہیں, بڑیاں جگیراں, بڑے جائیداد, بڑے مکان, پلاٹ, دن رات تگو دو مارو مار پئیے, مارو مار پئیے. روڈ پڑے پینے, تھانے پڑے پینے, کچہریاں پڑیاں پئیاں, ہسپتال پڑے پینے کیے. اے دنیا دا نظام پیا چل دا, دنیا دا نظام پیا چل دا. ایک دن مک جانا, ایک دن خاتمہ ہو جانا ہے. مٹی دا تو بندہ بنے ہو کادی بلے بلے, مٹی دا تو بندہ بنے ہو کادی بلے بلے. اج مٹی دے اتے بندیا کل مٹی دے تھلے. کیڑی شہدہ مان تینو, کیڑی شہدہ مان تینو, کیے تیرے پلے. اج مٹی دے اتے بندیا کل مٹی دے تھلے. بھین بھرا نالو منجی چنگی, بھین پرا نالو منجی چنگی, جیڑی وال قبر دے لے جاوے. منجی نالو قبر چنگی, جیڑی ٹوٹیاں نو گل نہ لاوے. منجی نالوں قبر چنگی. دن رات مارو مار تگو دو محنت کوشاں, رات دی نیند 18 20 22 گھنٹے جناب ورکر کم کر رہے نے. دنیا بن جائے, دنیا بن جائے. امام کائنات نے فرمایا 0 تو کم شروع ہوئے گا, 1 تو کم شروع ہوئے گا. آپ نے فرمایا تیسرا عمل کیے, تیسرا عمل کیے, 60 مسکینہ نو کھوانا پئے گا. انہاں تنہ وچوں ایک کفارہ ادا کریں گا تا تیرا گناہ تے جرم معاف کیتا جائے گا نا. مسلمان انہیاں گلاں کر دیاں محبوب جی میں تے سویرے کمانا شام نو کھا لینا, شامی کمانا دنے کھوا لینا. 60 مسکینہ دا کھانا کیتوں اینی دیر نو کر دیاں ایک ٹوکرا کھجورہ دا آ جاندہ ہے. امام کائنات علیہ السلام نے فرمایا کدھر گیا ہو نوجوان؟ اے جی میں حضور آواں. فرمایا ٹوکرا لے جا محلے دے غریباں چ جا کے ونڈ دے. ٹوکرا کھجوراں دا لے جا محلے دے غریباں اندر جا کے ونڈ دے. محبوب جی میرے تو ود پوری برادری تے محلے چ غریب ہے کوئی نہیں. آپ نے فرمایا واقعی؟ فرمایا جا پھر ٹوکرا چک کر جا کھا لے. ٹوکرا چکتے حالانکہ جرم بڑا وڈا ہویا ہے, گناہ بڑا وڈا ہویا ہے. رمضان اندر میں کیوں نہ کہندا جاواں وما ارسلناک الا رحمۃ للعالمین. سبحان اللہ سبحان اللہ. طائف تو واپس آ رہے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم. صحیح البخاری 3231 نمبر حدیث مبارکہ موجود. میں قربان جاواں پہاڑاں دا فرشتہ جاندا محبوب جی انہاں ظالماں نے بڑا ظلم کیتا. توجہ میرے وال, دھیان میرے وال. انہاں ظالماں نے بڑا پاپ کمایا ہے. محبوب جی آرڈر کرو نا انہاں دوواں پہاڑاں دے درمیان رکھ کے میں انہاں نو آٹے دی چکی دی طرح پیس کے رکھ دیاں گا نا. امام کائنات جناب محمد رسول اللہ حالانکہ جسم خونو خون ہے, کپڑے خونو خون نے, سر
مبارک جو بھی پتھر لگے جسم مبارک بھی زخمی زخمی چور چور ہویا پہ آئے لیکن امام کائنات امت دے غم ونڈن آئے نے امت دے دکھ ونڈن آئے نے امت دے پار ونڈن آئے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم گل اگلی بڑی ایمان نو تازہ کر دین والی ہے نا امام کائنات نے فرمایا بے شک نہ زیادتیاں کیتیاں ظلم کیتا بڑا ماریا آپ نہیں ماریا گنڈیاں کو مروایا ہے لیکن میں محمد ایسا کرنے واسطے نہیں آیا انما بعثت رحمتن اللہ پاک نے منو رحمت للعالمین بنایا ہے جے کوئی گل نہیں انہا کلمہ نہیں پڑھیا طائفیاں دی اولاد وچوں منو یقین اللہ پاک دی رحمت ہے انہا دی اولاد وچوں انہا دی نسلہ وچوں اللہ ایسے پیدا کرے گا جڑے توحید ڈنکے بجان گے امت دے غمخار نبی امام کائنات نے اتھے امت دا غم ونڈیا جناب عذاب دیاں بددعاواں نہیں کیتیاں بددعاواں نہیں فرمائیاں ایدہ سمرہ ویکھ لو نا محمد بن قاسم طائف تو آئے اللہ تو انہوں طائف لے جاوے کہہ دو آمین بڑا خوبصورت موسم ہوتا ہے بڑا پیارا شہر ہے پہاڑی علاقہ ہے سر سبز و شاداب اور بڑا خوبصورت گرمیاں دے اندر ٹھنڈا ٹھنڈا اپنے مری جیسا ماحول موسم بن جاندا ہے تے اللہ تانوں طائفوں کڈ کے نہ آگا ابا خمیس مشیت والی سائیڈ نو کو 65-70 کلومیٹر دور جا کے ایک پنڈ جس پنڈ دا نام بنی سعد ہے جتھے نبی پاک نے ابتدائی عمر دے 4 سال گزارے نے اما حلیمہ دا پنڈ بنی سعد دینا مسلمانہ گلتے غور کرنا توجہ فرما لینا آج طائف جاؤ تو انہوں ہر گلی اندر اللہ اکبر دیاں صداواں نظر آن گیاں آج تو انہوں توحید دے کلمات بلند نظر آن گے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میں قربان جاما میرے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک مسئلہ بیان فرمایا آپ نے فرمایا مسواک میں بڑی پیاری لگ دی ہے مسواک کریا کرو مسواک نال دنداں دی صحت رہندی ہے منہ صاف رہندا ہے اس تو اگے آپ نے فرمایا السواک مطہرۃ للفم ومرضات للرب مسواک منہ دی پاکیزگی تے رب دی رضا دا ذریعہ ہے آپ نے فرمایا اتنا پاکیزہ عمل ہے امام کائنات نے فرمایا میری امت دے لوگو لولا ان اشک علی امتی لامرتہم بالسواک عند کل وضوء آپ نے فرمایا اگر میری امت تے پار تے بوجھ نہ پہ جانا ہوندا میں اپنے امتیاں نو ہر نماز نال ہر وضو نال نماز جناب مسواک لازمی قرار دین دیندا مسواک نو فرض قرار دے دیندا سبحان اللہ میں کیوں نہ کہندا جاواں وما ارسلناک الا رحمۃ للعالمین میں قربان جاواں ایک دن امام الانبیاء نے ایک چھوٹا جہا قافلہ جناب نجد یمامہ دی طرف روانہ فرمایا نا یمامہ دی علاقے دے اندر مسلمان اللہ پاک نے نہ مجاہدین نو فتح عطا فرمائیے اللہ آج بھی امت مسلمان ہر میدان چ فتح عطا فرمائے کامیابی عطا فرمائے غلبہ عطا فرمائے بلندیاں عطا فرمائے عزت عطا فرمائے اللہ سرفرازیاں عطا فرمائے آج سہولتاں زیادہ نے لیکن ڈنکا ادوں ورگا نہیں ادوں سہولتاں اے ٹیکنالوجی اے نظام اے جدید ترقیاں نہیں سن اس دے باوجود بھی ڈنکے وجدے سن زمین تے بھی تے اسمان تے بھی بلال چلدا زمین تے سی چلن دیاں آوازاں جنتاں چاہندیاں سن
میں قربان جاواں ایسے عالم دے اندر مسلمانہ گلتے غور کر لینا بخاری دے اندر 462 نمبر حدیث مبارکہ موجود ہے نا مسلمانوں میں بڑی پیاری داستان بڑی پیاری بات سنا کے بات نو اگے لے جاواں ختم کرن دی طرف آواں ایمان والیو گلتے غور کر لینا توجہ فرما لینا نا امام کائنات علیہ السلام نے سریہ روانہ فرمایا ہے اللہ پاک نے اس قافلے نو اس لشکر نو فتح عطا فرمائی ہے نا خالی فتح عطا نہیں فرمائی بلکہ یمامہ دا گورنر یمامہ دا سردار نجد علاقے دا سردار سمامہ بن اسال بھی صحابہ دی قید اندر آ جاندہ ہے صحابہ اب سمامہ بن اسال نو لے آکے مسلمانوں ایمان والو انہوں مسجد نبی دے تھامنال بندی تا جاندہ ہے نبی پاک نو اطلاع ملیاں خبرہ ملیاں نا سمامہ آیا ہے یمامہ دے علاقے دا گورنر آ گیا ہے امام کائنات نے فرمایا وہی چودری بندہ ہے دنا بندہ سردار دیرے دار بندہ ہے اے دینل چنگا سلوک کرنا ہے اے دینل کی کرنا ہے سارے بولو ایک کون ہے دشمن کون ہے غیر مسلم کون ہے عابدہ منکر کون ہے کافر میں کنیاں گلنا کر دیتی ہیں آج تھانے پھوڑ لو کچہریاں پھوڑ لو ہر وکیل دے کول 10 20 ایسے جھوٹے کیس موجود نے جنہ دا نہ کو سیرے نہ پیر مسلمان نو لٹ رہے ہیں مسلمان نو مارے عبداللہ نو عبد الرحمن مارے عبد الرحمن نو محمد مارے لیکن ساڑھے دل تے ماسا بھی بوجھ ذرا بوجھ پہندہ اسی بڑے مطمئن اسی انہیں نسلہ مکا دیں گے نا ایسی زندگی رب نو پسند رب نو شرافت والی امانت والی دیانت والی سنجیدگی والی متانت والی ایمان والی اسلام والی قرآن والی حدیث والی امام الانبیاء دے فرمان والی زندگی پسند سمامہ نو لے آکے مسجد نبی دے تھمنل بندی تا جاندہ نبی پاک نے فرمایا خدمت چنگی کرے اور روٹیاں چنگیاں کھوائیو بوٹیاں چنگیاں کھوائیو جے تازہ اونٹنیاں تے بکریاں دا دودھ چوکے پہ آئیو جے نا مسلمان نہ پہلا دن آیا دوسرا دن آیا تیسرا دن آ جاندہ ہے تیسرے روز سرور بہندے آکول نے کیویں سمامہ تیرے کوڑے جے بولنے اتاتے ویکھ کیتیاں اکھیاں بولنے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی سبحان اللہ ذرا بات غور کر لینا توجہ فرما لینا نا پہلے دن آیا نبی پاک نے فرمایا سخت بول دوسرے دن پھر سخت بول تیسرے دن پھر سخت بول اگوں سمامہ جواب کی دیندہ ہے کہندہ سمامہ جیڑا اے شہر مدینہ ہے سنا جا نام میرا ساڑ جاندہ سینہ ہے نام تیرے تی منو ڈاڈائی کی نائے شکل نہ پاوے تیری کال جا ساڑ دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی تریجا دن گزر جاندہ ہے اے زد اندر اڑیا پہ اکھیاں پہ کڑ دیا جواب اندر ذرا بھی نرم نہیں ہویا ذرا بھی نرم نہیں ہویا امام کائنات نے سورہ ڈوبدا ویکھیا شامہ پہنیاں ویکھیاں زد اے دی اتے ترس آیا سرکارانو چھڑ دیو اس نو حکم دے دیتا یارانو کارنو جاوے ملے دوستا یارانو مارن سردارہ نہیں رسم سردار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی نبی پاک نے کھول دیتا ہے مدینہ دے باغ دے نقلستان اندر چلا جاندہ ہے سوچی پہ جاندہ ہے ہاتھ پیر توتے کرولی کیتی سر دے وال صاف کیتے اے سوچی پہ جاندہ ہے نا سوچی پہ جاندہ ہے اسی تے کہنے نا سوچی پہ آتے بندہ لیکن حقیقت بات ہے جڑا دین دے معاملے سوچی پہندہ ہے وہ سدھا جنت جاندہ ہے
جڑا دین دے معاملے چ دن رات غور فکر سنجیدگی نال اپنے گناہ اپنے معاملات اپنے عیب، محبوب نے فرمایا مسند احمد دے اندر روایت موجود ہے، آپ نے فرمایا طوبی لمن شغلہ عیبہ عن عیوب الناس، جیڑا اپنے وچ رجیا رہندا ہے رب نو جنت دے درخت عطا فرمائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ مسلمان نہ ذرا گل تے غور کر لینا، توجہ فرما لینا، توجہ فرما لینا نا۔ اوتھے کھلو کے دل وچ سوچاں دوڑاوندا، دشمن تے انج نہیں کوئی رحم کماوندا، میں کردا پر او نرمی کماوندا، اے خلق گوائی دیندا اے احمد سچ یار دی، جو تو حبیب والی سینے نو ٹھار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی۔ واپس آ جاندا سماما کی درایا گو کہندا کیے کلمہ پڑھا لو مینو جنڈیالے والیو، اردا گرتوان والیو، کتاب و سنت دے پروانیو، اج مرکز محمد رسول اللہ دے اندر جمعہ دا بیان جاری ہے، امت دے غمخار نبی، امت دے غمخار نبی، وما ارسلناک الا رحمت للعالمین۔ شیخ القرآن یاد آئے حصہ پا جا، امانت اندر حصہ پا جائے نا، وما ارسلناک وما ارسلناک الا رحمت للعالمین۔ میں قربان جاواں، میں صدقے جاواں نا، اگوں سماما کہندا کہ یہ کلمہ پڑھا لو مینو، کر لو مرید جی اللہ سچے دی مننا، سچی توحید جی، تسی اللہ دے سچے رسول، ہو گئی دلوں تائید جی، قسم اللہ دی نہیں، قسم اللہ دی نہیں، گنجائش انکار دی، جو کہ حبیب والی سینے نٹھار دی۔ سماما نے کلمہ پڑھ لیا، عمرہ کن مکے ٹر جاندہ ہے، کہندے نے آ گیا بے دینہ، آ گیا وابی آ گیا۔ کون آ گیا؟ آج کل وابی جنہیں بے دین نا دوجیاں لوکاں نظر اندر کون ہے؟ بے دینہ۔ اچھا چنگا بھی چوریو چنگی نہیں جے کیتی، چنگی گلاں کر دے رہے کر دے رہے کر دے رہے۔ کہندہ پتا جے تہاڈی کڑک کتھوں آندی ہے؟ مکے مدینے چ گندم ہوندی نہیں، ساری شام دے علاقے یمامہ نجد دے علاقے چ ہوندی ہے، نہ روڈاں راواں تو گزر کے۔ آج کل تے موٹر وے بن گئے، بڑا بڑیاں ترقیاں ہو گئیاں، ادو بھی دور نظام اس طرح سی، دنیا دا انسلاق تعلق معاملات آپس دے اندر علاقائی بیس تے ملکی لیول تے اس طرح تعلقات ہیں۔ ان جڑے الفاظ بولے نا صحیح حدیث اندر موجود نے، کہندہ اچھا جو کہنا سی تساں کہہ تے لے آئے، ہن گندم لین واسطے محمد دیاں جتیاں چ جانا پائے گا، کنک لین واسطے کتھے جانا پائے گا؟ محمد صلی اللہ علیہ وسلم دیاں جوتیاں چ جانا پائے گا۔ انہیں گندم بند کر دیتی ہے، گندم بند کر دیتی ہے، گندم بند کر دیتی ہے نا۔ میں قربان جاواں، میں قربان جاواں، ایتھے بس نہیں نا، مسلمانوں گلتے غور کر دے جانا، توجہ فرما دے جانا، ایتھے بڑیاں بڑیاں داستانہ بڑیاں بڑیاں داستانہ بڑیاں پیاں نے نا۔ مکے کال پہ گیا، کات پہ گیا، کنک مک گئی، آٹا مک گیا، بچے رو رہے، بیبیاں رو رہیاں، انہاں ویکھیاں پڑولیاں تے توڑیاں تے جناب برتناں وچوں آٹا ختم ہو گیا ہے۔ او انج کرو، کوئی ترلا منت کر لو، واسطہ پا لو، وسیلہ پا لو۔ ایک دنا سردار کہندا ہے آپی نہ جاؤ، خط لکھو، جے عزت بچ گئی تے کھاتی رہے گا نا، آپی جا کے پتا جے کی کر دے رہے ہو، کی کر دے رہے ہو۔ پر ایک انہیں کدے بارے سوچا دورا رہے، وَمَا ارسلناک الا رحمت للعالمین۔ سبحان اللہ سبحان اللہ۔ دو عالم کی رحمت وہ بن کر ہے آیا، اور ختم نبوت کا ہے تاج پایا،
ہو گئی نبوت اتمام ان پر، ہو لاکھوں درود و سلام ان پر، ہو لاکھوں درود و سلام ان پر۔ سبحان اللہ سبحان اللہ۔ مسلمان نہ غلطے غور کر لینا، توجہ فرمان دے جانا۔ انہاں خط لکھیا امام الانبیاء نو، خط لکھیا نا پہنچے آقا صد سرور، چٹھی پڑھاو دے ہاشمی مکی سارے، عرضاں سناو دے مکے وچ کال سارے، لوکی کرلاو دے روک لئی کنک مرضی اس نجدی سردار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی۔ داد کے پکھے تیرے دیندے دہائیاں نے، سخت تکلیفاں بڑھیاں بالاں نے پائیاں نے، پپھیاں تے پیناں تیریاں، چاچیاں تے تائیاں نے، رومن تمام پکھ، رومن تمام پکھ، ول ول کے مار دی، جو کہ حبیب والی سینے نٹھار دی۔ سمامہ دا خط پہنچ جاندہ، سمامہ دا خط امام الانبیاء نو پہنچ دے۔ ہن مکی سرداراں دی چٹھی ویکھ کے میرے پاک نبی دیاں کھیاں ڈل پیاں، کھیاں ڈل پیاں نا، رو رو کے چٹھی سنی رہبر جہان دے۔ او خط جڑا مکیوں آیا کنک دی جناب استدا پہ کر دینے، دعا پہ کر دینے نا، نبی پاک دے سامنے درخواست کرنے، اپیل کرو دے اگے۔ سمامہ اونا دی گل من لوے گا نا، رو رو کے چٹھی سنی رہبر جہان دے، مکی کفاراں اتے ترس کماو دے، فوراً سمامہ وال چٹھی لکھاو دے، بعد بسم اللہ طرفوں مدنی دربار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی۔ خط دا مضمون کیے بعد نبی پاک نے سمامہ نو خط لکھیا نا، سمامہ نو خط لکھیا ہے، بعد سلام سنی دوست میرے میں سنیے اناج مکے جاون تھی کے ریا، چٹھی اساڈی سن کے لائی نہ دے ریا، پیج دیو گلہ طرفے مکے دیار دی، جو کہ حبیب والی سینے نٹھار دی۔ سمامہ میں مننا تیرے غم نو، میں تیرے درد نو تیرے احساس نو سمجھنا وا، پر تو منو بھی سمجھ میری بھی گل ماننا نا۔ او حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے، او حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے، مسلمانوں گلتے غور کر لینا، توجہ فرما لینا نا۔ او حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے، پاویں نے کافر پر داد کے میرے نے، رب دے گوانڈی ڈاڈے بھوک نے کیرے نے، بہتا نہیں غصہ عادت نیک برار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی۔ پہنچی جد چٹھی شاہ خوشی وچ آمدہ، چم چم چٹھی اکھیاں اوپر لگاوندہ۔ مسلمانوں گلتے غور کر لینا، توجہ فرما لینا نا، اگو کہندہ کہ یو ظالمو مارا مارن والے ہو، ویکھ لو لوکو خلق، ویکھ لو خلق لوکو، جگاں دی پیر دا دشمن تے رحم کے ڈنگ، بدر منیر دا کوئی لحاظ نہیں، امیر فقیر دا ہر ایک تے رحمت اکو جئی سرکار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی۔ لو جمعہ مکن لگا وما ارسلناک الا رحمتا للعالمین،
میں تانوں کی پیغام دے کے جانا چاہنا نا ہے پورے جمعے دا خلاصہ آن لگا پورے جمعے دیاں گلاں دا خلاصہ آن لگا ہے سانوں بھی تے کچھ دے کے جاؤ نا انہی صفتاں سنا رہے ہو انہی شانہ بیان کر کے جا رہے ہو نا میں تانوں پیغام اپنے آپنوں پیغام دے لگا دنیا دے لوکو لے کر اوے دنیا دے لوکو جے کر لوڑ نجات دی پہنچ جاؤ خدمت وچ سرور کائنات دی حاصل رضا کریو رب دی ذات دی جنت خوشخبری واواں ٹھاٹھا پئی مار دی جو کہ حبیب والی سینے نٹھار دی جو کہ حبیب والی سینے نٹھار دی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ادھروں طرز عمل ویکھ لو جواب اندر رد عمل ویکھ لو نا پھر کہنا تے بندہ ہے نا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم مسلمان ایک دن عشاء دی نماز دا ٹائم ہے عشاء دی نماز دا ٹائم ہے بلال نے اذان دے دیتی ہے نا نمازی آ گئے مسجد نبوی نمازیاں نال بھر گئی ہیں واہ ٹائم لیٹ ہوندا جا رہا ہے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بیان کر دینے نا اسی اڈیک دے رہے امام صاحب آئے اے امام بھی آلہ تے مقتدی بھی امام بھی صبر والے تے مقتدی بھی ہن دوویں گھر بے صبر ہیں ہن دوویں گھر کونی گل بھائی چھے میں اپنے آپ نے بھی کہہ رہا حالانکہ میں تو امام نہیں میں تو ایک دین دا عام طالب علم ہیں امام بھی بے صبرے تے مقتدی بھی بے صبرہ بندہ رب نو پسند نہیں بے صبرہ بندہ عبادت بھی فیل ہے زندگی دے اندر فیل ہے صحابہ اڈیک دے رہے کہیں نے اینا اڈیکیا عشاء دی نماز سی کہ بیٹھیاں نا ہنگلاٹ آ گئے تے ساڑیاں گردناں چک گئیاں نیندر دی وجہ تے نبی پاک تشریف لے آئے آپ نے آ کے نماز پڑھا کے سلام پھیریا آپ دا طرز عمل سی اسوہ مبارک سی طریقہ کار سی آپ دی عادت مبارکہ سی کہ نماز پڑھا کے سلام پھیر کے اپنا رخ انوار صحابہ ول کر لیں دے آپ نے فرمایا بھی نماز تے اساں لئیے پڑھ تے رب کرے قبول اللہ ہو جائے راضی اگر میں اپنی امت واسطے لولا ان اشکا علی امتی کل پھر ہوتی امت دے غمخار نبی امت دے بوجھ ونڈن والے امت دے پار ہولے کرن والے آپ نے فرمایا اگر میں اپنی امت دے پار بوجھ اور اونا تے تنگی نہ سمجھدا اے رات ادھی رات تو پہلے تاخیر تقریباً 10 بجے کہہ لو 11 بجے کہہ لو عام روٹین دے مطابق آپ نے فرمایا اے ٹائم زیادہ اجر والا ہے عشاء دی نماز دا جنی لیٹ کر کے پڑھو اونا ثواب زیادہ ہے. تساں مسئلہ سن کے روز ہی نہیں برگر پیزے کھاندیا رہنا کہ نماز لیٹ بھی پڑھ لاں گے خیر ہے نہیں, لیکن جو روٹین چل رہا ہے وہ نال چلنا ہے. میں مسئلہ کی سمجھا رہا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے امت دا پار ونڈیا, امت دا پار ونڈیا ہے. میں گل مکان لگا بات ختم کر لگا نا. پیارا پیارا چہرہ زلفن کالیاں, پیارا پیارا چہرہ زلفن کالیاں, اساں تائیوں آقا نال محبت پالیاں. ہر پاس پھیل گئی روشنی توحید دی, مٹ گئیاں دنیا تو راتاں کالیاں. پیارا پیارا بڑے بڑے پیارے چہرے گجرا والے شہر تو تشریف لے آئے, اللہ تانوں برکتاں عطا فرمائے, عزتاں عطا فرمائے نا. پیارا پیارا چہرہ زلفن کالیاں, اساں تائیوں آقا نال محبت پالیاں. حلیمہ چمک لے گئی
گئی سرکار نو تلیاں مل دیاں رہ گئیاں نخریاں والیاں تلیاں مل دیاں رہ گئیاں نخریاں والیاں اساں تائیں آقا نال محبتاں پالیاں آخری جملہ میرا سلام یہ نہ ہوئی کول تیری روشنی آمال دی یہ نہ ہوئی کول تیری روشنی توحید دی کی کرن گیاں قبرات بتیاں بالیاں کی کرن گیاں قبرات بتیاں بالیاں صحیح بخاری 7510 نمبر حدیث مبارکہ میدان معاشر سارے نبیاں دے دواریاں تو امتاں ہو کے آخر کار امام الانبیاء کو لا جاندے محبوب جی رب دا ترلا مارو رب دا ترلا مارو رب دا ترلا مارو نا میں قربان جاما امت دے غمخار نبی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں اللہ کو جاواں گا اللہ کو اجازت لے کے مقام محمود تے 7 دن تے 8 راتاں اللہ دے سامنے سجدے پہ کے او کلمات او جملے بولاں گا جڑے رب نے اجے مینوں سکھائی کوئی نہیں دنیا دے پیراں نوں سارا علم ہے نا امام کائنات نے فرمایا مینوں رب نے سکھائے کوئی نہیں سکھائے کوئی نہیں آپ 7 دن تے 8 راتاں اللہ دے سامنے سجدے پہ رہن گے نا اللہ فرمان گے ارفع راسک سل تو تا وشف تو شفا سر چک لو منگ دے جاؤ میں اتاندا جاواں گا شفاعت کر دے جاؤ تیری امت رو جنت پہنچاندا جاواں گا رب نے کرم دی چھاں کرنی جدوں سونے نے ہاں کرنی رب نے کرم دی امت دے غمخار نبی رب نے کرم دی چھاں کرنی جدوں سونے نے ہاں کرنی سر سجدے چوں چک لے پیاری اساں کیڑی تینوں نہ کرنی اگوں جواب کیا ہے گا امت میری بخشو ساری دجی گل میں تاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے جدوں سونے نے ہاں کرنی ہے اگوں جواب کی آئے گا جس نے تابے داری کی تیری جنت سایو دینا کرنی جنت سایو دینا کرنی ارسلناک الا رحمتا للعالمین لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا حیات باقی ملاقات باقی اللہ تعالیٰ عزت عظمت نال مالا مال فرمائے محبوب دی ایک سنت نو اپنی زندگی دا زیور اور ہار بنانے دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین